ڈنگر ڈھور درندے چار چفیرے نیں، بندے نہیں پر بندیاں ورگے چہرے نیں۔ او جنگلاں دے وچ کاہنوں بین وجاواں میں، میرے اپنے پنڈ چ ناگ بتھیرے نیں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب تے میرے نال نیں بھائی محمد حسن نانگی صاحب، نانگی ٹی وی والے۔ ہاں جی۔ اج میں انہاں نوں سپیشل جناب ملن واسطے آیا، انہاں دے ڈیرے تے کھلوتے آں اسی۔ ایہہ مینوں ماحول ویکھ کے گل یاد آ گئی کہ اک وقت آ جدوں گاؤں دے لوگ بساں اتے بہہ کے شہر جاندے ہوندے ہن۔ فیر کی ہویا جناب، بساں دا ہارن، اک مخصوص ہارن وجنا تے گھر وچ لوگاں نوں پتہ چل جانا کہ پہلا ٹائم ہن گزر رہیا اے۔ کسے نے اپنے مہمان نوں چڑھاون واسطے جانا اور کئیاں نوں اپنے مہماناں دا آون دا انتظار ہوندا۔ فیر کی ہویا جناب، روڈ بدل گئے، لوگ بدل گئے، محبتاں بدل گئیاں، درخت کٹیج گئے، چڑیاں اڈ گئیاں، چڑیاں دی چہچہاٹ ختم ہو گئی، سائیکل ٹکانے لگے تے پیدل چلن والے رستیاں تے گھاہ جم پئے۔ تے فیر گاؤں دے لوگ آپس دے وچ بیگانے ہون لگ پئے تے اک دوسرے دی پرواہ ختم ہون لگ پئی۔ اس طریقے خوبصورت دور ساڈے کولوں جناب جدا ہو گیا۔ حسن نانگی صاحب نال ہی گل بات کرنے آں، انہاں کولوں پچھنے آں تے تسی وی لاگ دے نال رہو، تہانوں بڑا نظارہ آئے گا۔ ایہہ جیہڑی جگہ تے میں آیا، ایتھے اجے پنجابی ثقافت جناب جھلکدی اے اور پنجابی ثقافت دا پتہ چلدا اے کہ پنجابی ثقافت کی آہی۔ حسن نانگی صاحب، میں اج نا خصوصی تینوں ملن واسطے آیا۔ بڑی مہربانی جی۔ تے میں پچھن تیرے کولوں ایہہ صرف آیا کہ تینوں ہویا کی، توں نہ میری براڈ تے آ رہیا، نہ کوئی میری ویڈیو ویکھ رہیا، تینوں مسئلہ کی اے؟ میرے نال کوئی ناراضگی اے؟ میرے کول موبائل نہیں سی، موبائل ہن اج لے آندا تے انشاءاللہ تعالیٰ رات نوں براڈ تے انشاءاللہ تعالیٰ۔ کیہڑا موبائل، کیہڑا لیا؟ Redmi 3C، 13C۔ 13C؟ ہاں، ریڈمی 13C۔ چنگا موبائل؟ زبردست۔ اچھا یار، تہاڈے علاقے چ ویندا اے نا، اجے اوہ پنجابی ماحول لبھدا اے۔ ہاں جی۔ ویسے ساڈے علاقیاں چ تاں نکل گئے ماحول، پنجابی چلے گئے۔ نہیں، حالی ایتھے بہت اے۔ ہاں جی۔ اچھا، آہ کیندا چھور؟ ایہہ جی الداد دا پوترا۔ الداد نانگی دا؟ ہاں جی۔ پیو دا ناں کی سی بھلا؟ ابراہیم۔ ابراہیم۔ ابراہیم دا پتر ہویا۔ ہاں جی۔ تے آؤ۔ رمضان دا۔ اوہ رمضان دا اے۔ رمضان اندر بیٹھا، اوہدے کولوں کوئی سدھی ڈنگی اکھا لئیے عوام نوں۔ ہاں جی۔ ایہہ ناظرین، اج ایتھے جیہڑے ڈیرے تے کھلوتے، نانگیاں دا ڈیرا اے تے ایتھے اجے تیکر پنجابی ثقافت اوسے طریقے نیں۔ تینوں اک نانگی صاحب گل دساں، جی۔ جیہڑا میں پہلا شعر پڑھیا اے، ہاں جی۔ اوندا میں تینوں ترجمہ دساں۔ لومبڑی جیہڑی اے نا، بڑی چلاک ہوندی۔ جیہڑا شیر اے نا، بڑا شجاعت والا ہوندا اے۔ اگر ویکھنا ہووے نا غصہ تے اٹھ دا ویکھ لوو۔ سپ دی مکاری، جیہڑا سپ ہوندا اے نا، ایہہ منافق ہوندا اے۔ اگر ایہہ ساریاں خصلتاں ہکے جگہ تے ویکھنیاں ہوون نا، انسان وچ نظر آ جاندیاں۔ بالکل آ جاندی۔ جانوراں چ ہک خصلت اے، انسان چ ساریاں خصلتاں نیں۔ ساریاں خصلتاں آ گئیاں۔ اسے طریقے نال۔ ہاں جی۔ تھوڑا جیہا تہانوں ویو وکھائنے آں جی، پنجابی ویو۔ ویکھی ٹکر وی مرسیئی۔ اللہ داد نانگی ہن ساڈے کول پہنچیا، ایندے کول کوئی سدھی ڈنگی سننے آں۔ مینہ وی آندا پیا اللہ داد۔ ہاں جی۔ تے اللہ داد دسے نا کوئی آ دے ویلے گزرے ہوئے دی کوئی گل۔ ہاں جی۔ گزرے ہوئے۔ گزرے ہوئے ویلے دی تے گل سنا آپ نے دی۔ کیہڑی گل سناواں؟ سنا دیو۔ کوئی ویلے چ کائی تے کیتی ہوئی سہی، اتنی عمر اچ تیرے کول ہویا ہی کچھ نہیں۔ اکھے ہن میں کیہڑی سناواں؟ اودھا نال ہی سنا دیو۔ اودھا نال ہی۔ اودھا نال ہی اڈو وی چمکا۔ نہیں، آخر توں زندگی گزاری کھڑا ایں۔ ہاں جی۔ میں تیرے کول پچھو آں بھئی اوہ دور چنگا کہ ہن والا تیز ترین دور چنگا؟ نہیں، دور اوہ چنگا۔ اوہ چنگا؟ اوہ چنگا۔ اوندی کائی چنگیائی ہک دس کھاں۔ چنگیائی ایہہ کی دساں بھئی، مہنگائی کائی نہیں اے، ہک کمیندا 10 کھاندے آ۔ 10 کھاندے آن، ویری گڈ، ویری گڈ۔ ہن 10 کمیندے، ہن 10 دے 10 ہی نہ کماون تے روزی کتھوں آونی؟ روزی بھکھ نال ہی مرنا۔ گل صحیح۔ اللہ داد نانگی نے بڑی سوہنی گل کیتی کہ اس ویلے ہک بندہ کمیندا تے نو مگر بہہ کے کھاندے ہن، اوہنوں سددے ہن نوکری۔ نوکری۔ مڑ کی ہویا جی، وقت بدلیا، چار بندے جیہڑے بہہ کے کھاندے ہن تے ہک کمیندا، اوہنوں سددے ہن چاکری۔ ہاں جی۔ چار جو کمیندے، چاکری۔ ہاں جی۔ چاکری۔ مڑ وقت بدل گیا، مڑ جناب بندے کمیندے ہن تے آدھے اتے لیندے ہن جیہڑی، اوہنوں سددے ہن تنخواہ۔ تنخواہ۔ مڑ وقت ہور بدل گیا جناب، سمارٹ فون لون واسطے جیہڑے لوگ کمیندے ہن، اوہنوں سددے نیں سیلری۔ سیلری۔ نال نال نام ہی بدلدے گئے۔ نام ہی بدلدے۔ اچھا، تے جیہڑی بس لنگھدی ہوندی اے سانجھرے، ہاں جی۔ آہندے سی بھئی پہلا ٹائم لنگھیا جاندا اے۔ ہاں جی۔ کسے دے پراہنے آنا ہوندا، کسے دے جانا ہوندا۔ ہاں جی۔ اوہ گلاں یاد نہیں نیں؟ ریڑکاں پونا، مدھانیاں پونیاں۔ ہاں۔ اوہ کوئی نہیں چیتا؟ پتہ۔ ہیں؟ پتہ۔ پتہ اے تے ہن دے ویلے نوں تے اس ویلے نوں رلا اوکھا۔ ڈھگیاں والے دور نوں تے ٹریکٹر والے دور نوں۔ نہیں، اوہنوں نہیں مل سکدا۔ اوہنوں ایہہ دور نہیں ملدا۔ نہیں ملدا۔ بالکل ملنا۔ بھاویں جیویں مرضی راجے پھیر لویں۔ راجے پھیر لویں۔ اوہ اج تے کنک گڈی آئی اساں چوتھے کلے دے وچ۔ اعتبار کر، اوہ راجا پھیریا، تے ایمان نال کنک جیہڑا آئے واہ سٹا۔ ہاں۔ اوہناں وچ برکت ہی ہے۔ 205 بھری نکلی۔ گل۔ گل اے جی ناظرین، اللہ داد دی زبانی تسی سندے پئے او، سیانا بندہ ہے، وڈیرا بندہ ہے۔ ایہدے کول مزید وی گل بات پچھنے آں۔ تے جیہڑے جٹکے بندے نیں، ایہناں دی گلاں نوں ہولا نہ لیا کرو، ایہناں دیاں گلاں چ بڑا نالج ہوندا ہے۔ ہاں جی۔ اچھا اللہ داد، ہک گل دس۔ ہاں جی۔ ایہہ ہفڑ تفڑی تے لائے لو تے پھڑ لو، پھڑ لو تے پوری نہیں پئی ہوندی، ایہدی وجہ آخر ہے کی؟ ایہدا وی اتفاق کوئی نہیں۔ اتفاق مک گیا۔ اتفاق مک گیا۔ جی سندے پئے او ناظرین، بالکل جی اللہ داد گل صحیح پیا کردا ہے۔ پہلے انج ہوندا کہ جیہڑی دھی ہوندی آہی نا، اوہ پورے تھیہ دی ہوندی ہے۔ ہاں جی۔ مڑ کی ہویا، دھی محلے دی رہ گئی۔ ہاں جی۔ ہن گھرو گھری مسئلہ ہے۔ ہاں جی، گھرو گھر۔ ایہہ نفسا نفسی دور چلیا، جیہدی وجہ نال اسی جناب ایسے طریقے مردے پئے آں۔ تسی تے ماشاءاللہ بھرا کٹھڑے نہیں نے؟ نہیں، اسی اکٹھے آں، لمے لمے، پر اکٹھے ہی آں، مال کول اکٹھے ہی ہونے آں۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ چلو، اللہ بھائی کوئی نہیں فرق۔ برکت دیوے۔ ایہہ جناب شبور، تحصیل و ضلع اوکاڑہ۔ ہاں، ایویں ہی ہے نا؟ ہاں جی۔ ایہہ نے جی نانگی ٹی وی والا، اج مینوں سپیشل ملن واسطے آیا نے۔ نانگی ٹی وی والا حسن بھائی۔ ویڈیو لگے گی، ویڈیو نوں لائک کر دینا۔ ہاں۔ ایہدا نانگی ٹی وی نے، اوہنوں ویکھنا ہووے تے نانگی ٹی وی سرچ کر لینا۔ ہاں۔ جی مہربانی، خدا حافظ۔